تباہ کیتی انہاں دے وچوں ایک دا نام حضرت عمار بن یاسر جناب والا کلمہ پڑھیا ہے میرے نبی دا کلمہ پڑھن تو بعد گھر دے اندر چلے گئے ہاتھ نال کم پہ کر دینے زبان تے میرے نبی دا ذکر موجود ہے اس طرح کہہ لونا ہاتھ کار والے تے دل مدنی سرکار والے ذکر پہ کر دینے کلمہ شریف پڑھیا جا رہا ہے تھوڑی دیر گزری ہے جناب والا آج اے بچے ساڑھے سامنے بیٹھے نے حضرت عمار بن یاسر دے دو معصوم بچے چھوٹے بچے جناب والا حویلی دے اندر داخل ہوئے نے ویکھیاں کہ باپ بڑا عجیب کام پہ کر دائے ٹک ٹکی لگا کے باپ دی طرف جناب والا ویکھ رہے نے حضرت عمار بن یاسر میرے نبی دا ذکر پہ کر دینے کلمہ پہ پڑھ دینے بچیاں نے ٹک ٹکی لگا کے باپ کی طرف ویکھنا شروع کیتا ہے حضرت عمار بن یاسر نو بچے کہندے نے ابا جی اج کدا نا پہ لیندے ہو نا تے تسی لے رہے ہو پر سکون سانو پیا ملدا ہے توجہ کریو مدنی مسجد دے اندر المدینہ مسجد کالونی دے اندر رہنا لے ہو غیور سنی مسلمان ذرا توجہ چاہوں گا حضرت عمار بن یاسر دے بچے نے کیا ابا جان بڑا سونا نام پہ لیندے ہو نا تے تسی لے رہے ہو پر مزہ سانو پہ آندا ہے حضرت عمار بن یاسر نے کیا میرے بچیوں ایک کوئی عام نام نہیں ہے تے کہنا لگ کہندہ ہے کہ اے او نام پیارے بچے او تے جیدہ کل پسارا تے جے نہ ہوندہ اے نا والا تے نہ ہوندہ بچیوں اے نام بڑی عظمت والا ہے پھر بچے تے بچے ہوندے نے جناب والا بچے تے من دے سچے خلیفہ تنویر ہارون رشید صاحب جناب توجہ کرے ہو تنویر ہارونی صاحب توجہ چاہوں گا حضرت عمار بن یاسر دے بچے نے کیا ابا جان پھر سانو بھی تے کلمہ پڑھا دے وہ نام اب ایسا بچے بیٹھ کے میرے نبی دا کلمہ پہ پڑھ دینے تھوڑی دیر گزری ہے بابا جی چھوٹے بھائی نے بڑے نو کیا یارا بھائیا اتھے مزہ نہیں آ رہا چل ذرا مکے دیاں گلیاں دے اندر اس نام بلند کیتا جاوے او حضرت عمار بن یاسر کہندے نے میرے بچے ہو حالا وہ وقت نہیں آیا کہ اس نام مکے دی گلیاں دے اندر بلند کیتا جائے کفار مکہ مارن گے حضرت عمار بن یاسر دے بچہ نے جواب دیتا ہے اے ابا جان ادھروں کہہ رہے ہو کہ نام بڑا پیارا ہے ادھروں کہہ رہے ہو کفار مکہ مارن گے ابا جان ساڑھا بھی جواب سن لونا کہ جے اے نام ہے ایڈا سونا تے پھر لیون تو کیوں ڈریے جان دی بازی اس تو لائے تے جو ہووے سو جریے بچے جناب والا نکل کے آئے ہائے بچے نکل کے جناب لطیف قادری صاحب توجہ کرے ہو ذرا بچے مکے دی گلی دے اندر چوک دے اندر آ گئے تے چوک وچ کھلو کے جناب والا نبی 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 پہ کر دینے گویا اس طرح کہہ لو بچے نعرہ لگا رہے ہونگے لبیک یا رسول اللہ بچے نعرہ مار رہے ہونگے تاجدار ختم
نبوت زندہ باد دا بچے نعرہ مار رہے ہونگے. تھوڑی دیر گزری ہے کفار مکہ نے ویکھیا جناب والا بچیاں دی اتنی طاقت آ گئی, بچیاں دے اندر اتنی ہمت آ گئی ہے, اے نبی دا نام پہ بلند کر دینے. کفار مکہ نے پکڑیا تے بچیاں نو مارنا شروع کر دیتا ہے. کوئی بندہ دوڑ کے حضرت عمار بن یاسر دے کول گیا ہے, اے عمار تیرے بچے نو ماریا جا رہا ہے. حضرت عمار نے کیا آنا لیا, دسنا میرے بچیاں دا قصور کیے. اکھے تیرے بچیاں دا ہور قصور کوئی نہیں, بس تیرے بچے نبی نبی پہ کر دے. نبی دے نام تو مارا جا رہا. حضرت عمار بن یاسر نے کیا آنا لیا, ایتے دو بچے نے, اگر اللہ 1000 پتر دے ویاں نبی دے نام تو میں قربان کر دے ویاں. وہ بندہ دوڑ کے حضرت عمار بن یاسر دی بیوی دے کول گیا ہے, کہن لگیا اے عمار بن یاسر دی بیوی تیرے بچے نو مارا جا رہا ہے. عمار بن یاسر دی بیوی نے بھی سوال کیتا ہے, میرے بچے دا قصور کیے, میرے بچیاں دی غلطی کیے, اکھے اور تے قصور کوئی نہیں, بس تیرے بچے نبی نبی پہ کر دینے. حضرت عمار بن یاسر دی بیوی نے جڑا جواب دیتا ہے, کہن والا کہندا ہے حضرت عمار بن یاسر دی بیوی نے کیا آنا لیا کہ بے شک پتر ٹھنڈے اکھیاں دے تے کردہ نورے اجالا, پر نہ پتراں تھی ود کے پیارا, تے مینو پیارا کملی والا. اللہ اتنی دیر وچ جس نبی دے نا تو مارا پہ کھاندے نے او نبی خود بھی آ گئے. میرے نبی نے جدو حضرت عمار بن یاسر دے بچے نو مار کھاندیاں ویکھیا, میرے نبی نے فرمایا اسبرو یا آل یاسر, اے یاسر دی اولاد صبر کرنا, فَإِنَّ اللَّهَ مَوْعِدَكُمُ الْجَنَّةِ, اللہ نے تواڈے نال جنت دا وعدہ فرما لیا ہے.